سیلاب دے دناں دے وچ تہاڈی جیہڑی تنظیم ہے مرکزی مسلم لیگ، اوہنے وی بڑا کم کیتا ہے بہت سارے شہراں دے وچ، خاص طور تے لاہور تھیم پارک دیکھدے رہے ہاں۔ ایہہ دسو کہ جس طرح کہ ساڈے ڈی جی PDMA فرما رہے نیں کہ اوہناں نے پورا اک تصویر دسی ہے کہ اسی بڑا کم کیتا ہے، تسی وی میدان چ رہے ہو، تسی حکومت دی امدادی سرگرمیاں دے بارے مطمئن ہو یا سمجھدے ہو کہ کجھ چیزاں جیہڑیاں سن اوہ بہتر ہو سکدیاں سن؟ بہت شکریہ جی، تسی سانوں ایتھے گل کرن دا موقع دتا ہے۔ پنجاب دا سیلاب دا سلسلہ تاں خیر خیبر PK توں شروع ہویا سی، فیر اس توں بعد GB چلا گیا اور فیر پنجاب دے وچ تنے دریاواں توں جیہڑا نا اوہدی فلڈ دی انٹری اسی دیکھیا ہے، نال نال ہی تقریباً ہوئی اور 28 ضلعے تقریباً متاثر ہوئے نیں۔ مینوں آپ وی ہر ضلعے دے وچ اور ہر ضلعے دے، یعنی جتھوں جتھوں دریا گزر رہیا سی اور جتھے جتھے دریاواں نے تباہی پھیلائی ہے، مینوں آپ جان دا موقع ہی نہیں ملیا۔ میں آپ جا کے تقریباً صورتحال ساری وی دیکھی ہے۔ یعنی سمجھ لو کہ ہیڈ مرالہ پنجاب توں لے کے گجرات، وزیر آباد، سیالکوٹ اور اس توں بعد گوجرانوالہ اور فیر تھلے اوہدے بعد حافظ آباد، چنیوٹ، جھنگ اور ملتان اور اسی طرح اگر اسی راوی دی گل کریے تے اوکاڑہ تک ایتھوں لاہور توں، اس توں بعد اسی ستلج دی گل کریے تے جیہڑا نا، کی نام ہے اپنا، قصور توں، گنڈا سنگھ توں جیہڑا دریا داخل ہوندا ہے اور اس توں بعد اوہ اگے جاندا ہے پاکپتن اور فیر بہاولنگر اک طرفوں، دوسری طرفوں بہاولپور اور اس سائیڈ توں بوریالہ اور لودھراں اور فیر جناب ایہہ ساری تقریباً علی پور تک، جنی دیر تک دریا سیلاب اترے نہیں، اللہ تعالیٰ نے کم دا جیہڑا نا موقع دتا ہے۔ اور تقریباً اس دوران جیہڑا مرکزی مسلم لیگ نے لوکاں دی مدد دے نال اور اپنے کارکنان نوں متحرک کر کے اور لوکاں نوں گراؤنڈ دے اپر ایکٹیو کر کے جیہڑا کم کیتا ہے، میں مختصر اوہدا دس دینا۔ تقریباً جیہڑا سب توں پہلا مرحلہ تے ریسکیو دا ہے، جس طرح دس رہے سن PDMA دے حوالے نال کہ جی ریسکیو متحرک رہی ہے، بالکل۔ اسی ظاہر ہے گورنمنٹ تے نہیں ہے، نہ ہی ساڈے اوہ وسائل نیں، لیکن تقریباً 63 بوٹ ساڈیاں سن جیہڑیاں تھرو آؤٹ پورا مہینہ ڈیڑھ لوکاں نوں ریسکیو کردیاں رہیاں نیں۔ تقریباً 1,80,000 لوکاں نوں اسی ریسکیو کیتا ہے۔ اور ساڈا جیہڑا ریسکیو آپریشن چلدا رہیا، ساڈی ہمیشہ توں ریت روایت رہی ہے کہ اسی پروٹوکولز نوں بالاتر رکھ کے ہی جیہڑا نا دن رات، ٹھیک ہے، اس چیز دی تمیز دے بغیر جتھے جتھوں کال آئی ہے اور جتھے اک فیملی دی کال آندی سی کہ جی سانوں ریسکیو کرو، اسی دو بندے آں، تن بندے، جدوں بوٹ اوتھے پہنچدی سی تے اوتھے 30، 30 بندے، 35، اوہ اینی کیپیسٹی جیہڑا نا سپیڈ بوٹس دی ہوندی ہے۔ تقریباً 1,80,000 بندہ اسی جناب ریسکیو کیتا ہے۔ اور ریسکیو تے بعد اگلا جیہڑا مرحلہ چونکہ ریلیف دا ہوندا ہے اور اوہنوں پکا پکایا کھانا دین دی گل ہوندی ہے تے 38 لکھ لوکاں نوں اسی جیہڑا نا ککڈ میل جیہڑا نا فراہم کیتا ہے ٹوٹل۔ اور اس توں بعد صحت دا بہت بڑا مسئلہ ظاہر ہو جاندا ہے، اوتھے وبائی بیماریاں بہت زیادہ پھیل جاندیاں ہیں اور جلدی امراض نیں، بے شمار اکھاں دیاں بیماریاں نیں اور بے شمار۔ تے تقریباً اسی کوئی 7 توں 8 لکھ لوکاں نوں فری ایمرجنسی دی جیہڑی میڈیکل دی سہولت ہے، اوہ دین دی اسی جیہڑا نا کوشش کیتی ہے۔ اور اس توں بعد خیمہ بستیاں دا اگلا مرحلہ آندا ہے۔ تقریباً اسی 43 ٹینٹ ولیجز اسی قائم کیتے نیں اور تقریباً ہر جگہ تے، بلکہ اک اک ضلعے دے وچ، میں بہاولپور دے وچ پنج ساڈیاں خیمہ بستیاں چل رہیاں سن، صرف جلالپور دے وچ ساڈیاں تقریباً چار خیمہ بستیاں، اسی 40,000 توں زائد۔ مختار صاحب، ایہہ دسو کہ تہاڈے نال جو بیتی اس وقت، اس توں بعد کی وعدے کیتے گئے تے اج تسی کتھے کھلوتے ہو؟ کیا تہاڈا سروے جیہڑا، تسی مطمئن ہو، لوکاں نوں امداد مل گئی ہے، پانی مکمل طور تے نکل گیا؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ جناب، تسی ساڈی اس غریب سوسائٹی دی، غریب عوام دی آواز بنے اور موقع فراہم کیتا، اگین شکریہ۔ اچھا جناب، اس طرح ہے کہ حکومت پنجاب نے، میں سب توں پہلے عرض کر دیاں کہ پانی دی نکاسی دے حوالے نال جو اقدامات کیتے نیں، اسپیشلی چیف منسٹر صاحبہ نے، اوہ ساڈی توقع وی نہیں سی، کوئی سوچ وی نہیں سی سکدا، جتنا پانی سی، جتنا زیادہ پانی سی کہ کم از کم جیہڑا پانی سی تھیم پارک چ، اوہ ہیگا سی 8 فٹ، میکسیمم پانی سی 22 توں 23 فٹ تک۔ 22 توں 23 فٹ؟ 22 توں 23 فٹ تک۔ ڈیپ ایریا جیہڑا خالد بن ولید بلاک وغیرہ، علی بلاک، اوتھے 22 توں 23 فٹ پانی سی۔ اور اگر پنجاب حکومت اور حکومتی ادارے بروقت اقدامات نہ کردے، متحرک نہ ہوندے، تے ایتھے 5 سال وی پانی نہیں سی نکلنا۔ چیف منسٹر صاحبہ نے سخت ہدایات سن اوہناں دیاں تمام اداریاں نوں، اور اوسے طرح ہی اوہناں دی ہدایات تے تمام اداریاں نے عمل کردیاں ہویاں فوری طور تے پانی دی نکاسی دا عمل شروع کیتا۔ اور تاخیر ضرور ہوئی اوہدے چ، تاخیر ضرور ہوئی، لیکن شکر الحمدللہ کہ پانی دی نکاسی ہو گئی میکسیمم۔ اس وقت پانی دی نکاسی جیہڑی اے، اوہ کجھ چند اک بلاکس دے وچ پانی موجود اے۔ اوہدی وجہ اے کہ مقامی سطح دے اتے کوئی ساڈے کول وسائل نہیں ہیگے، نہ کوئی مشینری اے ڈی واٹرنگ واسطے۔ حکومت دی مشینری سی، اوہ کافی اچھا وڈا سیٹ اپ لگایا سی واسا نے ڈی واٹرنگ دا، اوہ لے گئے۔ اگر اوہ 4-5 دن مزید اوتھے مشیناں چلدیاں رہندیاں تے پانی ٹوٹلی نکاسی ہو جانی سی اور سارے بلاکس اور سارے گھر جیہڑے سی دوبارہ اوہ خشک ہو جانا اور لوک اپنے گھراں دے وچ آباد ہو جانا۔ ہن جتھے پانی کھڑا اے جن بلاکس دے وچ، اوتھے ایہہ وے کہ لوک گھراں چ نہیں جا سکدے، شدید سردی اے، باہر خیمیاں چ کئی بیٹھے نیں، کئی کرائے دے اتے جا کے رہندے پئے نیں، خواتین نیں، بزرگ نیں، بچے نیں۔ پھر اس توں بعد پانی کھڑا ہون دی وجہ نال ڈینگی، ملیریا اور دیگر امراض جیہڑیاں نیں اوہ پھیل رہیاں نیں، لوک انتہائی مشکلات دا شکار نیں۔ اس توں بعد اگر اسی سروے دے حوالے نال گل کرنے آں تے سروے دا ایہہ وے کہ سروے جیہڑا شروع چ ہویا اے، اوہ میکسیمم گھراں دا ہو گیا سی اور اوہدے چ ہویا ایہہ وے کہ جس ایریاز دے وچ پانی کھڑا سی، جن بلاکس دے وچ پانی کھڑا سی، جتھے رسائی نہیں سی، سروے ٹیماں نہیں سی جا سکدیاں، اوہناں the survey رہ گیا سی، جنہاں دی تعداد تقریباً 1000 پلس اے گھراں دی۔ اسی فیر اوہدا ایہہ کیتا کہ اسی تمام لوکاں نوں دسیا کہ تسی ڈی سی صاحب دے دفتر جا کے درخواستاں دیو۔ اوہدے وچ اسی کجھ درخواستاں اوتھوں اکٹھیاں کر کے، کلیکٹ کر کے سارے لوکاں نوں، مطلب اے کہ نہ اوتھے دفتر جانا پوے، تکلیف توں بچان واسطے اپنی عوام نوں، درخواستاں اسی کجھ جمع کروائیاں۔ کجھ لوک اپنی مدد آپ دے تحت لے کے گئے۔ ایہہ تقریباً 1000 پلس درخواستاں گئیاں، جیہدے وچوں پچھلے ہفتے والے دن سروے کلوز ہو گیا۔ اوہدے چوں 530 گھراں the survey ہویا دوبارہ۔ 1000 دے وچوں؟ 1000 دے وچوں۔ 530 گھراں دا دوبارہ سروے ہویا اے، پچھلے ہفتے والے دن تک کلوز ہو گیا اے۔ اجے جیہڑا ایس ویلے سروے رہندا اے، اوہ تقریباً 500 گھراں دا رہندا اے، جیہڑا نہیں ہو سکیا، جنہاں دیاں درخواستاں گئیاں ہوئیاں نیں، درخواستاں موجود نیں۔ ساڈی گزارش اے حکومت نوں کہ ایہناں دا وی جیہڑا اے سروے ہووے۔ ایہہ گھر پانی چ ڈبے سن سارے، اجے وی پانی دے وچ نیں، تے ایہناں دا کسے وی طریقہ کار نال سروے ہو جائے۔ مختار صاحب، ایتھے ایہہ دسو، ساڈے نال کاٹھیا صاحب موجود نیں، ایہناں دے ترجمان نے کل خبر جاری کیتی، جیہدے مطابق تھیم پارک سوسائٹی دے جیہڑے متاثرین نیں، اوہناں نوں 30 کروڑ روپیہ ونڈیا گیا امداد دا۔